السلام علیکم، کی حال نیں ساریاں بھراواں دے؟ سناؤ، ٹھیک ہو؟ پاکستان آلیاں ہو تے پردیسیاں ہو۔ اج جناب بھائی نقاش تے بھائی فخر، فخر عالم رکن تے بھائی نقاش پنڈ بمبلی ہو گئے نیں اکٹھے اج منی تے، تے آ پورا دیسی ماحول وا، ویو وکھاؤ اک واری بھراواں نا۔ تے دوہڑے تتے تے سن کے جانے نیں اک واری بھراواں او۔ اینڈ پروگرام، سوٹے مار پروگرام۔ سوٹے مار پروگرام۔ گھما وی چھڈ کے کیمرہ مین نا، اینا ٹھڈا سانوں کیمرہ مین نہیں چاہیدا جیہڑا توں ہے نا۔ اوکے ہو گیا۔ اچھا جی، تارڑ صاحب۔ نیڑے لیا ہن فون ساڈے۔ تارڑ صاحب۔ جی، جی۔ زمانہ مینوں موالی سددا اے، ہور کوئی نہیں پہچان میری۔ ہاں۔ علماں آلے دا من سدیندن، ہے شادی یا سنجان میری۔ واہ، واہ۔ فضل دے بابے دا نوکر آئے، مظلوم کربلا دا صدقہ۔ جی۔ قبول ہووے، قبول ہووے، مکان میری، مکان میری۔ واہ، واہ، ماشاءاللہ۔ باری آلیا، کہ ہاسے کے لقمان تے کے کیتا اے بھل جدن پہچان توں گئے آئیں۔ آہا۔ رہ نہیں احساس بھراواں دے تائیں سکھ ارمان توں گئے آئیں۔ جیو۔ اور بے برکتی تائیں تاں چمبڑ گئی پراں جدن قرآن توں گئے آئیں۔ جی۔ چوں پیسیاں مگر زمانے تے اساں تھڑک ایمان توں گئے آئیں۔ جی، جی، بسم اللہ، شہزادہ۔ بولیا کرو کہ بندہ بندے نوں قاسم کی دے سکدا ہے؟ ہاں۔ بس نیک دعا کر سکدا ہے۔ جی۔ یا سجن دے سجن دے روپ دے وچ ساری عمر وفا کر سکدا ہے۔ آہا۔ بالکل۔ جے منگنا ای تے اس رب توں منگ جیہڑا اصل عطا کر سکدا ہے، جیہڑا کھوہ چوں کڈھ کے یوسف نوں سارے مصر دا شاہ کر سکدا ہے۔ واہ، واہ، واہ۔ جناب طارق بٹ صاحب اور ارشد تارڑ صاحب۔ جی، جی۔ کہ کدی رب دی طرفوں زندگی دے میرے ختم جرانے ہوندے۔ ہائے۔ پکھی واس سدیونا میں کوئی نہ افسوس ٹکانے ہوندے۔ جی۔ دو صورتاں وچ ہاں بائی سکدا نہ حال نمانے ہوندے۔ او یا بخت شریک توں ڈاڈھا ہوندا یا سجن سیانے ہوندے۔ خیر ہووے۔ خیر ہووے۔ نقاش بھائی، بھائی افضال گوندل صاحب، ظہیر صاحب، تارڑ صاحب۔ جی، جی۔ کہ دل سجن جو تیرے قابو اے، تیرا مننا ہر فرمان اے۔ آہا۔ میرے دل مجبور دی مرضاں دا ہویوں اکو توں لقمان اے۔ جی۔ تارڑا تیرا ساتھ سہارا زندگی دا، رکھی اتنا سجن دھیان اے۔ تیرے ناں دے حروف تعویذ بنا پائی رکھدا گل عثمان اے۔ خیر ہووے۔ جناب اکرام کرڑ صاحب اور ارشد صاحب فخر عالم۔ کہ اکا ڈر نہیں سجن غریبی توں، ایڈا ماڑا درد دا دم نہیں۔ آہا۔ جی۔ فخر عالم، حالات ضعیف ہن من لینا، پر جذبیاں دا سر خم نہیں۔ ہاں۔ شاہ جی، میری نیت دا وہم نہ کیتی کر، اللہ ہور وکھائی کوئی غم نہیں۔ ہاں۔ او دل سجناں کان ملوٹا کرنا، ساڈے خون شریف دا کم نہیں۔ ہائے، کم نہیں۔ واہ۔ بولیا کرو کرماں آلیو، تارڑ صاحب۔ حوصلہ افزائی کرو کہ بالکل بولنا پونا ہے۔ نقاش بھائی، افضال صاحب، کہ تینوں کڈھ کے اوکھیاں پاراں چوں، ہاں ہس کے لایا ہاں نالے، چچلاندی تیری زندگی نوں ساہ دتے ہن اپنے ساہ نالے۔ ہن محسن نال مقابلے کردا ایں، آئی بخت دی یار دی چھاں نالے، توں وی چوہدری جازی بن گیا ایں، ناں لا کے ساڈے ناں نالے۔ خیر ہووے۔ اک پردیسیاں دے ناں تے وی، پردیسیاں دے ناں۔ پردیس آلیا، کہ تیتھوں نکھڑ کے روندے ای دل کملا، دل دل نوں یار ملائے۔ آہا۔ ہر موڑ تے موڈھیاں نال کھلوساں، میتھوں لے اشٹام لکھائے۔ ہاں۔ میرے مرن توں بعد وی سنگت دیاں گلاں کرسن لوک دانائے۔ تاریخ دسیسی بندیاں نوں کوئی کر گیا شاد وفا اے۔ ہاں۔ پردیس آلیا، با حکم اے ارشد تارڑ صاحب دا۔ جی، جی۔ کہ پکھی واس آباد ای سنجیاں جائیں تے آ ویکھ ٹکانا مل ونج۔ جی۔ اس بچپن لا دے بیلی نوں بھائیوال پرانا مل ونج۔ جی۔ تیتھوں نکھڑ کے ہجر رحمان مریندے او بن سجن سیانا مل ونج۔ سک لاہ ونج سک گئیاں اکھیاں دی ہک وار پرانا مل ونج۔ جی۔ کہ اس ہر دے نال وفا کیتی جا قول دا قاری سدیا ہے۔ ہاں۔ جی۔ ساڈے مگر قطاراں سنگت دیاں سن ملک مہاری سدیا ہے۔ ہاں۔ نقاش ہن دسی کہ تیری سمجھ نہیں آئی۔ ساڈی ساتھ تے پل کے کیویں توں درباری سدیا ہے۔ جی۔ اور اسی مردیاں تائیں ارمان مریندا توں شاد بازاری سدیا ہے۔ جی۔ کہ شاہ زور ہوئے اور تین کہہ پچھنا ہے، تائیں انج بے ڈر لتڑینا ہے۔ کجھ خوف خدا دا کر کسیاں تے کیوں اتنے ظلم کرینا ہے۔ ہاں۔ احتشام غریب نوبختاں دے کیڈے جان کے فرق وکھینا ہے۔ جی۔ اور رکنے آلیا، میں دکھ دسنا زندگانی دے، توں واہ واہ آکھ چھڑینا۔ ہائے۔ میں سکے ٹکر دے ٹل تے گل پیا کردا، اساں مکھن دے پلے ہوئے کوئی نہ۔ ہاں۔ اساں چپ آں اپنی عزت دے پاروں، تیرے بخت توں چلے ہوئے کوئی نہ۔ کوئی نہ۔ سانوں ازل توں ٹیک خدا دی اے، سنگ ملک دے رلے ہوئے کوئی نہ۔ او تیرے جے کم ظرف توں ڈھہ ونجیے، ایڈے رستم گلے ہوئے کوئی نہ۔ جی۔ صابر۔ حد ٹپ نہیں بے تکیائیاں دی، ونجے دل معیشت دا گھابر۔ جٹیالی دی ہک عام مثال اے، توں وی سن لے وقت دا جابر۔ او نبیاں دے شرم توں چپ کر ویندوں، ہوندے ای بھجیاں وان برابر۔ سنگتاں وچ نکھڑیاں بیلیاں دے، طارق بٹ صاحب آف ڈھل، ارشد تارڑ صاحب، باقی جتنے بھرا نیں۔ جی۔ کہ سنگتاں وچ نکھڑیاں بیلیاں دے رنگ عجب رنگیلے ویکھے۔ او جیہڑے توڑ دے بھارے چا لیندے نیں، گھٹ شان دے چیلے ویکھے۔ چوہدری صاحب، اساں ساری زندگی سجناں مگروں ون ون دے بیلے ویکھے۔ او بد نسلے سجن تاں قسم خدا دی، بندہ ویچ کے میلے ویکھے۔ کہ میری سڑدی ویکھ کے کلی نوں سنگی تیل تروکن لگ پئے۔ خود پانی پاؤن تے دور دی گل اے، اوندے ملک نوں روکن لگ پئے۔ ڈاڈھا منکھ اپنے اپنے ہو کے چھرے کنڈ پچھوں ٹھوکن لگ پئے۔ جیہڑے آپ ہنی ہتھیں عثمان پالے، کتے ثانی بھونکن لگ پئے۔ بھائی افضال گوندل صاحب، ماگھا کرڑ صاحب آف لکھیا۔ جی، جی۔ کہ کدی گھوڑیاں نال نہ کھچر لڑائیے، جیڈے لا تعریف پئے ہوون۔ منڈی آلیا، تنگ کیتیاں بن بدمعاش ویندن، جیڈے لوک شریف پئے ہوون۔ اور یاری نیچاں نال نہ حسرت لائیے، جیڈے راٹھ رئیس پئے ہوون۔ نہیں نال ٹریندے گدڑاں نوں، جیڈے شیر ضعیف پئے ہوون۔ کہ میری شاہی تے راج نوں ڈر کوئی نہیں، اروار ودا یا پار آں۔ ہاں۔ میرے اشارے تے جیہڑا جند دے چھڈدا اے، اس قافلے دا سالار آں۔ ہاں۔ میری گل نوں سمجھیں کہیں جا تے، کیوں نہ شاد منیندا ہار آں۔ اج جیہڑی شیر دا جگر رکھیندی اے، اس رعیت دا میں سردار آں۔ کہ بد نسلے بھرم بنا نہیں سکدے فخری، بد نسلے بھرم بنا نہیں سکدے کسے نسلی دے دربار اچ۔ ایہہ گھٹیا تے بے وزنے ہوندے نیں، کتھے ہوندے نیں گین شمار اچ۔ اور تین گل میں شاد دی مننی پوسی، وڈے ہوندے نیں فرق معیار اچ۔ نہیں او نال ٹریندے کتیاں نوں کدی اپنے شیر شکار اچ۔ نظم آ لے نال میرے، گھول شاد ملک دے گھن گئے۔ او میرا مالک قدم جمائی رکھیا، وارو وار زمین تے جن گئے۔ میری طاقت، جرأت تے ہمت دے کم ظرف ڈھونڈیندے کن گئے۔ او تیرے ورگے کئی وریام بجو میری جتی دی دھوڑ چوں بن گئے۔ ہووے زور جے اپنیاں باہواں وچ، کدی پچھدے زور سلائیں نہیں تارڑا۔ گھوڑا وچ میدان دے نسلی ہووے، کنڈ بھار ڈھہیندا سائیں نہیں۔ تے کم ظرف ڈلاندے نہیں اوکھ دے وچ، بندے راٹھ چھڑیندے جائیں نہیں۔ او بھاویں بھکھ توں مردے مر جاون، گھاہ کھاندے شیر کدائیں نہیں۔ تارڑ صاحب۔ جی، جی۔ کہ تیرے ڈھیر شریک ہن دنیا تے، ہر قدم سنبھال کے رکھیں۔ آہا۔ جاوید کمینیاں بندیاں نوں میری مت ہی ٹال کے رکھیں۔ جگ وسدیاں ویکھ کے نوں راضی، تن اپنا گال کے رکھیں۔ تارڑا، بھاویں کوئی نہ کہندی بلدی تے اگ اپنی بال کے رکھیں۔ بلے، پھیر کے کیمرہ اے، پھیر کے لیو وکھا ساڈا منی والا۔ او کہ میں سناواں؟ چس آئی ہے کہ نہیں؟ تسی بولنا تے سب بولنا۔ گلاں کرن دا عادی نہیں، کیتی گل تے پہرا دینا۔ جی۔ چنگے ماڑے سجن نوں دکھ سکھ اچ میں سجن سہارا دینا۔ سنگتاں دی ڈبدی کشتی نوں میں پہل کنارا دینا۔ جیہڑا منہ تے بالی ہک کردا اے، اوہنوں پیر تے 11 دینا۔ خیر ہووے۔ منڈی والے ہن دسنا، کھلی چھوٹ اے تین جو کر سکنا، ٹل اپنا ویکھ وکھا لے۔ او سنے لگدیاں جے تیتھوں ہوندی اے، بانہہ میری ہیٹھ کرا لے۔ اگے کئی ناکام میں کیتے نیں، توں وی اپنا آپ ازما لے۔ میری عزت عثمان خدا دے ہتھ، توں زور شریکا لا لے۔ کہ وعدہ توں ہی کیتا اے، ہن چپ نہیں کرنی، منگ ہر حسرت دا حق لینا اے۔ بڑی مدت توں سننا آؤنا، ہن ٹل سرکار دا تک لینا اے۔ میں پڑ تے لاؤنی اے سر دی بازی، سانگا نال حیاتی بک لینا اے۔ نالے انہاں آکھی وت جگ تے جی کے کی کرنا اے، رات اے جی شاد دا ڈک لینا اے۔ تارڑ باہری والیا۔ جی۔ کہ ضلع منڈی آزمار اے مرداں دا، ایتھے لوک حلالی راہندن۔ سجناں توں جان وی وار چھڑیندن، گل سنگت دی توڑ نہیں باہندن۔ آ نہیں ڈردے قتل شریکاں توں، لا سینے دھر کے باہندن۔ جیہڑے لاندن متھا منڈی والیاں نال، او جتیاں چھڑ کے جاندن۔ ایتھوں نقاش باری دے ہو کے۔ چلو لیاؤ۔ کدے گیا بندہ؟ چلو جی۔ جناب محترم ارشد تارڑ صاحب فخر منڈی بہاؤالدین ہے۔ جی، جی۔ کہ اسی لوک دلیر آں منڈی دے، اسی لا کے توڑ نبھانے آں۔ جی۔ او سان کسے بدمعاش دا ڈر کوئی نوں، گلاں کھڑیاں یار سنانے آں۔ جی۔ منگے پانی جے محبوب ساڈا، اسی جگر دا خون پیانے آں۔ جی۔ ایہو ضلع منڈی دی صفت اے سجنا، اسی لا کے توڑ نبھانے آں۔ شہزادہ۔ تارڑ صاحب، اساں واسی منڈی شہر دے آں، ساڈا دھرتی تے ہک لان اے۔ تارڑا، جی۔ کوئی بے شک ثابت کر چھوڑے، جتھوں ہریا اے میدان اے۔ بالکل۔ ساڈی صفت اچ لکھیا سجنا لئی، کر دیونا سر قربان اے۔ اساں فخری آپ جو منڈی دے، ساڈی منڈی نال پہچان اے۔ تارڑ صاحب، کہ کسے قسم the tension نہیں لینی، منڈی والا پیر تے قائم اے۔ ہاں۔ توں منگیں تاں جان وی حاضر اے، میرے واسطے توں ہی اہم اے۔ جیو۔ نقاش، اوکھیائیاں دھک دھک جاسی، بھیڑا ہن نہ دیسی ٹائم اے۔ ہاں۔ او میرے جیندیاں کوئی تے اتھے اکھ چا جائے، صرف شریک دا وہم اے۔ ہائے۔ تارڑ صاحب، منڈی آلیو، تسی آکھو تے ارلیاں پرلیاں نوں ہک گل سمجھا نہ چھڈاں۔ نت نت دا بھیڑ جاوید سجن، ہکو وار مکا نہ چھڈاں۔ منڈی بہاؤالدین دیاں دشمناں دا گاٹا فخری لاہ نہ چھڈاں۔ آ جیہڑے بھونکدن منڈی ول منہ کر کے، انہاں نوں فیر وگا نہ چھڈاں۔ کہ اساں دلبر لوک ضلع منڈی دے، ساڈے خون اچ یار وفا وی ہے۔ او سانوں اکھ بھر کے تکو تاں سہی، ساڈی اکھ اچ شرم حیا وی ہے۔ جی۔ اسی اپنی مستی جینے آں، سانوں کسے نال انا نہیں ہے۔ او اتھے ہر دل والا ہوندا اے، کسے بے غیرت واسطے تھاں نہیں ہے۔ منڈی آلیو، دسیں کیڈا، ابھر نا سجن، سیانا بن، کر ہوش تے تھوڑا ساہ لے۔ جی۔ آ نت دن دھمکیاں بھڑن دیاں، کد جیہڑی ڈھاندی اے ڈھاہ لے۔ ڈنگ ماڑے سہی جاوید سجن، پر ایہہ گل ذہن چ پا لے۔ تارڑا، انہاں آکھیں جویں توں آہدا ایں انج نوں ہونی، جیہڑا وگدے فیر وگا لے۔ واہ، جیہڑے اک واری حقی پراں کر لے، جیہڑے گرم ہو گئے۔ ہلا بھائی۔ ہاں، ساہ لے لو۔